جنازے پیون تے بندہ چھوڑ کے لگا ویندا ہے آدھرات لے سیال کوٹا لے دھیاں نالے بھیڑے نالے درد کیڑا کھا گیا ہے پایا ہاتھ مظلوم مدیا والا جد شمار میں نال جفا دے سیدہ دے تیری جرات نہایا جکان ہوندے ہاتھ عباس پھرا نوکراں جوان متضاد سیدوں میں تو سونا رونا ہے میں ایک ہور درداں لبند پیا پڑنا ادرا دچے میں جوان میں تیرا ایک منٹ ضائع نہیں کیتا میں جاندا تے سفر کرنا ہے تے گھر دو وجڑا ہے او سیال کوٹا لیا اگلی گل بھی میں جاندا مجلس جو ضرور آئیو سی جیندے کنا دی رات نائی روک مرحبا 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 حوصلے نال نوکراں جوان رومنا لیا شمرا دے حسین میں تنے جوان مارے تنے مہمان مارے تنے ندان مارے ہائی علی اکبر دا بابا تے فجر دی میری کوئی منت نہیں کی تھی تو لازے دا مہمان ہے منتہ کیوں کرے دے میرا اللہ میں دعا کرے نا جڑے سوین دے آئے کرے دے اس سال نو بازار وکھا جتے زینب اوکھے کر دی رہی ہے اور ماتم کرنا لیا شمرا دے منتہ کیوں کرے نا ہے غریب روندے تے رو گیا دے زبان بند کرے آہوندے نازک دل بوماوا دے دنیا تے قائم مثالے سیدہ دے میں نماد سامنے قتال نہ کرو ہائے میرے چھوڑ دے سر دیوال بھلاوی ماں حسین دی تن کسے دا محتاج نہ کرے جس ٹائم دے وچ میں امام دی شہادت پہ پڑھتا ہوں جس ٹائم دے وچ تساں مٹی تے بیٹھے ہو اس ٹائم تو پہلے شمر کمینے علی دی دھی دے خیمے نو آگ لا چھوڑ گئی سبحان اللہ مجلس تے مورے میں نوکراں بھیڑن نصیبوں میں کون پڑھے امام حسین دی شہادت کون سنے حسین کریم دے درد دبیر شاہ جی میں علی اکبر دا ذاکرہ لالیاں چو بڑا ڈھیر سارا سفر کر کے آیا میرے گالج کپڑے سیدزادہ پورے مجمع جتنے جوانوں بزرگوں میں تو علی منت کرے ساں جدہ شبیر دی برآمدگی تھی ونجے اپنے گھر ونجے تو کوشش کریں نہ آپ ہسنائیں اگر تیرے گھر کو 4 یا 5 سال دی نکی جئی تھی یا بھیڑ ہو گئے اس میں پیار نہیں کرنا کر سوال منت کیوں کریں نہ روزے دی قسم ہے یا رات ہے سکینہ کدی سجاد بن جائے مرحبا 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 بسم اللہ انشاءاللہ بھیڑا نو نصیب ہوں میں نو کراں اوکھا ویلا قیامت دا منظر شہادت تا میں فضائل اسے وجہ تو نہیں کیتا بھئی ماتمیاں دے دلی تڑپے بھئی شہادت سنا ایک جوان میری داڑھی تے ہاتھ لا کیا کہ تیری منت کرے نا حسین دی دھی دی منت ضرور سنانے رومن آلے ماتمی جوانو بابا جی بھیرا دا قدیمانہ زدارو سیال کوٹ دا مرکز ہے جتھے میں مولا دی شہادت پہ پڑھدا بول کے دسنے غازی دے مرید بیٹھے ہو مکمل تو ان مولا دا درد سنے نا بھیرا دا میت پہ ہوئے سنو سمجھو دل اچکار بڑا ہوا تو رہائی نکل ویسی بھیرا دا میت پہ ہوئے نا تے بھین ہوئے سیدزادہ دور دی وسطی سیانے رشتہ دار منت کر کے کیسے منت لاؤ ود معاشر نو ملاقاتاں غریب دی بھین نو آوڑ دیو ماتمی جوانو بابا جی جڑا بھین بھرا دے میت تے آندی تے بسم اللہ کراں بھین دے وال کھلے ہوئے ہوندے
بھین نو سر دے چادر دا پتہ کوئی نہیں ہوندا، آ کے ویرون کر کے بھرا دے میت جھڑ پوندی ہے، جندا کالا لباس سے اس ہائے نہ کیتی میں نرمال لگ سی، رج کے بھرا نال گلاں کریں دیے، وین کریں دیے، سیداں دی ہائے میرے کان تائیں ضرور آوے۔ وجہ ڈیگر دا ٹائم تھیندا ہے، سیانے رشتہ دار اپنی دھیاں اپنی بھیناں نو آدن منت لاؤ، غریب دی بھین نو بھرا دے میت اٹھاؤ، او جنازے تے نہ روے، جن سمجھ آئیے دے ہائے نہیں کریں دا، عزت آلیاں دھیاں بھیناں بڑے پیار دے نال بھرا دے میت تو ہٹے دیاں، سیال موٹ دے ہائے نکلنی چاہی دیئے، کائنات دے پہلی بھیڑے جن بھرا دے جنازے تو نیسے نال اٹھایا۔ مرحبا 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 کرماتا ہوں تیرے مذہب اچ ماتم ہے دے، آج نہ کرے سے داغی دی دین ماتم۔ مرحبا سبحان اللہ سبحان اللہ۔ شہادتاں دوں کٹھیاں کر کے پڑھنیاں، محنت علی مجلس ہے، میں دبیر شاہ دا تیمور بھائی دا شکریہ ادا کرے ساں، انہاں میں نہ کھے پہلے ان دی شہادت دے جملے سناویں، جن دی آس تے زینب ماں دی قبر چھوڑی ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ نوکراں میرا سونا بیرا شالا بھیڑاں نو نصیب ہوئیں، تے میں مولا دا ذاکر ہومن دی حیثیت نال ماتمیوں قدر کرائے، پوری دنیا دے وچ تہاڈا نام یا زداری دے اس طریقے ماتمی جوانوں، میں متھے تے ہاتھ رکھ کے بانی نو سلام کریں نا کہ دی بڑی مہربانی، سمجھ آئی تے قبر تائیں روندا راسی، دی بڑی مہربانی جو اس غازی عباس دے میت دا تابوت بنایا ہے، میں کیوں اس کا شکریہ ادا کریں نا، ورنہ حق دا بڑھدا جو غازی دی لاش گاٹھے چاہیا۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ شالا بھیڑا نو نصیب ہوئیں، لکھ باری آکھا بسم اللہ کراں، چار مقامات ایسے جتھے چار مضمون پڑھن دی منائیں، پتہ نہیں کون ہائے کرے سی، کون میرا امتحان گن سی، کون مکانی بن سی، جیندہ کالا لباس سے ان دی ہائے ضرور نکلے۔ چار قبریں ایسیاں جنہ تے چار مضمون پڑھن دی منائیں، میرے تے کر سوال پہلی کیڑی قبر ہے جس تے پہلا مضمون پڑھن دی منائیں، علی دی قبر تے زینب دی قید پڑھن دی منائیں۔ سبحان اللہ سبحان اللہ۔ تو تھک پہ اسیں جوان عزاداری کر کے، ماتم کر کے تھک پہ اسیں، اور رومڑا اللہ نہیں تھکیاں تا زہرا دیاں تھیاں نہیں تھکیاں، تیری آیت میں بھیڑاں دے پردے قربان کراں، نجف علی دی قبر تے زینب دی قید پڑھن دی منائیں، نکی اولاد آلے بندے آسے اوکھا جے جملے، رومڑا لیا رباب دی قبر تے اسلم دا تیر پڑھن دی منائیں، تیری جگری جو ہائے نکلی اگلی گاندے ہائے ضرور کرے، غازی دی قبر تے سکینہ دیا ملتا پڑھن دی، سیدو نہیں آیا جڑا بیٹھا تے ہائے نہیں کرے نا، حسین دی قبر تے اکبر دی ورچی پڑھن دی۔ مرحبا مرحبا مرحبا۔ سید شالا پتران دے جوڑ سلامتوں، یہ سید نجا ہوا سڑ دیئے جتھے بھا بل دیئے، اور رومڑا لے جوانوں گھر دے وچ جنازہ پیا ہوئے نا گھر وچ، تے گھر والے نہ رومن تبارو آ کے کوئی نہیں روندا، میں نے گل دا جواب دیو، عباس دے مرید ہو تے قدیمانہ زدار ہو، بول کے دسو تواڈی مرضی، ماتم کر کے دسو تواڈی مرضی، ہائے کر کے دسو تواڈی مرضی، بھیرا دے میت تے بھین آندی ہے یا کوئی نہ؟ ماتمیوں چپ کر گئے ہو، بول کے دسو بھین آندی ہے یا کوئی نہ؟ اور روڑا لے ہو کائنات دیجے پہلی بھین ہے، شمال آکھے سجاد جے تیری ماں رونی میں تیری بھین دے دور لہے سا۔ سبحان اللہ سبحان اللہ۔ مجلس کربلا پہ بڑھ دیئے شالا بھیڑا نو نصیبوں میں، اور روڑا لے ماتمی جوانوں، اے حسین دی قبر ہے، بطول دی دھی دے پارے دا صدقہ شالا تیریاں دھیاں دا پردہ ہوئے، روڑا لے جوانوں، میرا پڑھنا سوکھا تیرا سنن سوکھا، اشارہ بھی کھائے، اے اس طریقے نا اس طریقے، اے کڑیاں پا کے اس طریقے یزید دے دربار اچ کھلوتی ہے حسین دی زخمی بھین، سیال کوٹ آلیا بسم اللہ کرنا، اوکھا ویلا قیامت دا منظرہ، مصیبت دا پہاڑا، حسین علیہ السلام نیزے دی چونجتے قرآن پڑھیا،
مظلوم دا قرآن ہر کے سنیا تساں ہائے نہ کیتی توت کہہ نہیں کرنی. یزید دے سجے پاسے ایک بڑھڑا عیسائی بیٹھا ہے. مظلوم قرآن پڑھے ہے نا, یزید دا موڈا ہلا کے پیا دے قرآن کون پہ پڑھدا ہے؟ ظالم آدھا تو کیوں پوچھدا ہے؟ عیسائی چھٹا صاحب بھر کے آدھا زبان بند کر, اے لہجہ کوفہ علی دی جھولی سنیا. مرحبا مرحبا مرحبا. سراں لے پاسے ماتمی جوانو جی عباس دی شہادت دا حکم کیتے تو سنے سراں لے پاسے جون دا سار, بریر دا سار, حبیب دا سار, علی اصغر دا سار, علی اکبر دا سار, امیر قاسم دا سار. میں دا پڑھنا سوکا تے دا سنن سوکا مرو بھین گئی آجے نیزے تے بھیرا دا سیر دیٹھا. اور رومڑا لے جوانوں بڑھڑا عیسائی آدھا میری نگاہ پئی ہے کہ سونے جے جوان دا سارے یعنی سجے دیاں زلفاں کھبے, کھبے دیاں زلفاں سجے, ڈاڑی تے سجے پاسے راتے, کھبے پاسے راتے. اے نیزے تے نہیں پتہ نہیں کون ہائے کرے سی, اے گھوڑے دی گردن نال بتھا ہویا ہے. شمر نو پیاندے جلدی نسا, اے کہندا سارے جڑا گھوڑے دی گردن نال بتھائی. چھڑک دے کے آدھا تو کیوں کوئی دا جلدی نسا, میں ہاں پہ لاندا ہے. اور نو بڑا لے ماتمی جوانو ظالم آدھا جڑا قرآن پہ پڑھدا ہے نا اے اس دا جرنیل ہے. بڑھڑا عیسائی آدھا جلدی کر اس جوان دا سار میرے پاسے گھنا. اور نو بڑا لے ماتمی جوانو کتے دے پودر اتھو نپے جتھو من ونین کگھیاں نے دیا. مرحبا مرحبا. غازی دا سار چاہ کے آگے بڑھڑے دے ہتھاں دے رکھے او میں بھیڑا دے پردے قربان کرا. سر آلے پاسے دیکھ کے پیاد ہے ظالم میں نے گند جواب دے. کربلا دے وچے جوان لڑے آئے, علمان دے مرید نال گل لے اس ہائے نہ کی دی ارمان لگ سی. ظالم آدھا ہائے لڑے آئے, منہ تے چاٹ مار کے آدھے زبان بند کر, میں جاندا اے لڑ پوندا ای دی بھیڑ شام لاگ. اے کربلا دے میدان وچ لڑ پوندا, کری ماتم تیرے مذہب وچ ماتم جائے دے, مجبوری عباس دیاں بھیڑاں دیا. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. رات رو کے تیڈا میڈا 12واں امام پہ فرمائندہ ہے سلام ہوئے کربلا دے اس شہید تے جیڑا بھج دے گھوڑے تو منہ دے بار کٹھا ہے. رومڑا لے جوانو باو جی گل یاد آ گئی ہے. اس گل میں نے حسین دی زخمی دھی دی قسم ہے یہ جتھے کیتی ہے کربلا بنی ہے. ماتمی اس گل تے توجہ تو آپ کرنی ہے. بابا جی تو سید ذات دے لالیاں ساڑے علاقے دے وچ دو گھراں دی جوان تو گلی وچ ماتم کریں تو گل غور نال سنا ہے. دو گھراں دی آپس وچ لڑائی تھی ہے. ایک امیر گھر آئی, ایک غریب گھر آئی. امیر گھر والیاں غریب گھر والیاں دا سہریاں دا پتر قتل کر چھوڑیا. انشاءاللہ بہناں نو نصیب ہو. اگلی گل تو اوکھی برداشت کرنی ہے. 4 سال دے بعد مقتول دے نکے بھرا نو موقع ملیا ہے, رشتہ داراں کٹھا ہو کے اس بازار وچ بلایا ہے, اس چوک وچ بلایا نے جتھے اس کا بھرا قتل تھی آئی. ٹیلی فون تے رابطہ آئی, وڈیرے آکھا جڑا تیرے بھرا دا قاتل تیرے سامنے آوے اون دے جگر وچ خیر مار کے آکھیں کیویں میرا سیرے والا بھرا مارے آئی. او آیا نہیں اڈا پسوریاں مجلس سنن جن سمجھ آئی تے ہائے نہیں کریندا. مقتول دا بھرا چوک وچ بیٹھا ہے, سامنے بھرا دا قاتل آیا, اس پسٹل بلند کیتا, اس ارادہ کیتا بھئی میں بھرا دے قتل دا بدلہ گھنا. اس پسٹل تھلے کر لیا, ہٹھا کر لیا. وڈیریاں فون کر کے آگا ہاں بدلہ گھندا ہی کوئی نہ. اس آگے اللہ وات موقع دے سی وات مرے ساں. وڈیرے آگا ہون کیوں نہیں ہمارا, اس آگے تاں نہیں مارے ہون دے نال نکی جائی دھیا. اے اصغر دی بھین دا نصیب ہے, ہاتھ مار کے آدھی آئی نمار اکبر دی ماں. سبحان اللہ سبحان اللہ. کریمات مرحبا اللہ قبول فرما. حسین فرمایا میں غریباں, غربت دا ہوکا ہر کہیں سنیا. اچھا جملہ یاد آگیا پڑھ دا. 17ویں قدم تے مرتجز نو پتہ لگے میرا سوار میری زین تو لہ گیا. اور عمر آلے ماتمی جا حالت کیڑی ہے زخم ان سید تیران دے وی تیر لگے. اونا قدمہ تے پچھا ہٹیا ہے. نبی امام رسول او ہوندہ ہے جیڑا ہر دی بولی سنے,
ہر دی بولی سمجھے زخمی منہ نہ حسین دے قدمہ تے رکھ کے پیا دے بھین دی چادر دا واسطے گل دا جواب دے آپ لکھائیں یا میری کئی غلطی ہے امام فرمایا تکلیف نہ کر یہ ہو جائے جتے ساری رات میری ماں زہرا والا نال گہاری نے دی رہیے اور رومڑا لے ماتمی جوانو غربت دا ہو کا ہر کہیں سنیا جی میں وین پہ کریں نا انشاءاللہ بھیڑا نو نصیب ہو میں پورا مکمل وین کریں نا ہتھ نہ جوڑ غلامہ رومڑا لے ماتمی جوانو ہر کہیں سنیا جی میں حسین دی 4 سالان دی دھی سنیا ہے نا ماتمیوں جی کہیں نہیں سنیا نکا جی میلہ بڑھا کے بی بی زینب سلام اللہ علیہ دے سامنے آئیے نکے نکے ہاتھ بن کے پیا دی اماں امام دی دھیئے اماں امام دی بہنے پتہ نہیں کون ہائے کرے سی اماں میں نے اجازت دے میں بابے نو ملن میں دیا بی بی زینب سلام اللہ علیہ سر چم کے فرمایا سکینہ کے ون کرے سے نیزے نال نیزے گھوڑے نال گھوڑے سپائی نال سپائی ہاتھ بن کے پیا دی اماں گل دا جواب دے تو مسجد کوفہ کیوں گئی ہاویں بی بی فرمایا میرے پیو نو ضرب لگی آئی ہووے شیعہ تے ہائے نہ کرے سید نہیں ہو سکتا رو کے پیا دیے کتنے قاتل ہیں بی بی آگا ایک قاتلہ نمانیاں نگاہیں جگیاں کر گیا دیا اماں اون ملن وے دیا جن 9 لاکھ ودا مرے دائے اماں جڑا ظالم مارے ناسی ہاتھ بان کے کھیزا نماری دی مک گئی مرحبا مرحبا کلی نہیں ٹوری جناب فضا نو گواہ بنا کے ٹوریے اشارہ کریں نا اے ہن کوٹلی سید امیر سے اشارے تے مجلس مکی سید جتھوں رباب دی تھی پیر چیندیے نا قدم چیندیے اے گڑڑی فضا سیر دو چادر لہا کے نا قدمہ دے نشان آدھی میں چیندیے بی بی فرمایا اماں کے پئی کریں دیئے رو کے پئی آدھیے کسے ظالم دی نگاہ اے تیرے قدم تے نشان تے پہ گئی میں زہرانو کیڑا منہ بکھیسا اور رومڑا لے جوانو ایک شامی نظر آیا سید ماتم دی انتظار جو سر چوائے نکے نکے ہاتھ بان کے پئی آدھی ظالم آکے تھائیں اجڑی دا بابا گھوڑے تو لاندہ نہیں منہ دے بھار کھاندہ نٹھئی سید مجلس مکونجے کو 4 یا 5 سال دی کسے دی دھی یا بھین ہوئے عباس دا مرید بیٹھے ہائے ضرور کریں تیرا چولا ناپ کے آکھے ذاکر کل حسین دی دھی دا درد سنا نائیم تے بابے تو نکھڑ گئیاں یہ کلمہ نبی دا پڑھ دیں دا ہائی کر کے جواب لے میں تونوں دے پیو دا سے سے یا بچی نو چاٹ مرے سے اور روانہ لیا بسم اللہ ظالمہ دے کے دی دھیئے ہاتھ بان کے بھیا دی حسین غریب دی دھیاں روانہ لمحے پڑھ چھوڑے تیری ہائے نکلیے ظالم اتھو نہ پیائے جتھے رباب کبھیاں دے دیا شالا بھیڑا نو نصیب ہوئے وین کر کے پیا دیے ظالمہ مار تلے ہون دسا میڈا بابا کن گئے او ماتمی جوانو ظالمہ دے ٹپے دی گیڑ نال نماز پیا پڑھ دل لگی آئیے 7 قدم بابا دور آئی اکبر دی بھیڑ دے قدم رک گئے او ماتمی جوانا فضا دمائنا یا تو دھیئے او تینا پیوئے پردہ کیوں کرے دیئے رو رو کے پیا دیئے اما زمانہ دشمنے اما تو جان دیئے میں بابے نو اوکھی ملن آیا رو رو کے پیا دیئے اما قاتل چاج اکبر دا بابا سجے سی تا تھی ملن ویسی ماتمی نال گلے او سیان کوٹا لیا تھی پہلا قدم چایا حیوانہ دیا گوڑیا زمین چلگیا دبیر شاہ جی تھی دوجہ قدم چایا جبریل تاج لہایا عقل مار کے آدھے حسین اللہ پہ آدھے میں نے جنت پیٹھان دیئے رحمان پہ آدھے ہدواری دین بلا لے تو آدھے نال گلے رومن لیا جیدہ زخمیہ غریب تلیاں ٹیکے اٹھے عقل مار کے آدھے واللہ تے شام وجڑے سبحان اللہ مرحبا نوکرہ میرا سونا میرا لکھواری آکھا او ماتمی جوانو ہاتھ پیارا نہ کرائے رباب دی تھی دی یتیمی پیا پڑھنا رومانا
پیا دیے بابا بابا تیرے اکبر دارمان اگلا وین کر کے پیا دیے بابا تیرے غازی دارمان تیرے اصغر دارمان او 18 جیٹھ میں ماتم کرنا لیا ماتمی جوان حسین یا جے گل کی دیے زہرا دی قبر حل گئی ہے دھی دا سر چوم کے پیا دے تیریاں رسیاں دارمان سبحان اللہ مرحبا روکنا جوان اور رونا لیا قیامت دا منظر پیو دی گلاں بیٹھے کرے دے یا کانڈ مگر شمار آیا ہے جھڑک دے کیا دے آئے حسین اللہ دینا تے دسا کہ دنال گلہ کرے دے او سیال کو ڈالیا جی میں قاتل نو ڈٹھے حسین دھین لکایا ہے غریب روندہ تے رو رے کیا دے میں انہی پتر او مرائی بیٹھائی بن بربا سر دے ماتم کرو او وچالے سیدہ دے او آگیا ہے جید روب کھولو نہیں ماما بال سنبھالے روندہ رو رو کے آدھے میں ظلم کرے سی تے اف نہیں کرنی ہے تو روانے امڑی دینا لے سیدہ دے میں لازدہ مہمان بیٹھا ماتمی میرے سامنے آؤ او جتنے جوانوں تو زینب دی چادر دواس ہے جتنے قاضی دے نوکروں میرے سامنے آؤ تو ماتم سناوا ماتمی ہوئی تھائی غازی دا جنازہ کھلار دے تھائی مولا دا جنازہ کھلار ہے رومنا لیا جنازہ آگیا ہے ماتمی میرے سامنے آوائے شرم نہ کرائے رومنا لیا اوکھے ویلے سجن یاد آندن یا کوئی نہ تمور بھائی جنا ظالم کوئی نہیں منی غازی بولائیے رو رو کے پیا دیے پیا سایاں کاٹھ کاٹھ آئے قتال کر رہے میرے پیونو شما رکمینہ ہر ضرب تیڑا آئے ناچے لائے شبی آگئی ہے را دیو جماعتم کرنا ہے کرن دیو یار حسین تھائی کھل رہا ہے سیدہ دا منت لا کرنی ہے شبی تھائی کھلارنی ہے اے موقع دا گواہ حقل مار کے آدھے آتن حسن دی قبر تے لے جاواں سید رو رو کے پیادہ نالا پاسا آیو مک گئی ہے تیری ہر کوشش بیکار میں لازدہ مہمان بیٹھا انہیں چالوے مرحبا ماتمیوں میرے ساتھ توان زل جلاد آواز ہے ماتمی میرے آلے پاسے لکھائے جتنے علی اکبر دے ماتمیوں توان لتھی ہوئی چادر داواز ہے مجھو لکھائے ہاتھ پیارا نہ کرائے رومانا لیا ستویں ضرب دے شمر حسین دے والا چون پیا دھی رو رو کے پیا دیے ہاتھ کاٹھ میں دے پیو دیا ہائی والا چون دے ظالم ظلام کمانے کانڈ خالی وے میرے بابے دی دینا تکلیف زیادہ جتنے جوانوں ماتمیوں ایک باری ہاتھ بلند کرائے مجھے ماتمی سدین دے تا ہاتھ بلند کرائے رومنا لے جوانوں شمر کمینہ حسین دا سر جا کے ٹریا ہے کھولیا دے ظلم کمائی کے نوینا ہے کتے دا پوترا دے اون دی لاش دے وینا جیندے بازو آتے ہاں کل بھینا نو نازے جیڑا سہ نہیں سکدا میریاں بھینا دی او کوئی غیر سنے آواز ماتمی مرو دکھائے کھولیا دے غازی نو کے آنکھے سے شمارا دے غازی نو آنکھے
آنکھے سا میں لٹنی ای چادر ہے زینب دی جیڑی رہ گئی ہے تنہائے ہاتھ کین اپنے جوانا دے نوحہ سنا نوحے دا حکم ہو گیا رج کے ماتم کرائے رو رو کے پیا دیے خدا دا خوف کر ظالمہ تیری منتا او کرے دیا ہائے تیری آخر کوئی تھی ہو سی میں اس مظلوم مادی دھیا کرن دے حسین دی دھی دا ماتم کرن دے یار ہاتھ پیارا نہ کرائے اگلا وین اوکھے رومن آلے جوانوں تلوار چل گئی سید میں اجازت دے میں وین سڑاوا حسلے نال میرا بھرا ماتمی ہوئے ماتم کریں دے تو سانا پیندے ہو رومن آلے شمر دا ہاتھ نہ پڑا لا کوئی نہ قیامت منظرہ رو دیے سین رو رو کے پیا دیے تے اپنا کما ہے کر چھڑیا پرے ہٹ جا اے جا چھڑ دے ہے سدائی دیا او بھینانو او ہاتھ تے وین کرن دو کریں دو وین سیدزادہ تو اجازت دے ماتمی اوکھا وینے ماتمی میرے آلے پاسے دکھائے اے ہونے مجلس مقویسی ماتمی نو پانی پلے سو جڑا پانی پلے سو رباب دی دھی دا جملہ یاد رکھائے رو رو کے پیا دیے محمد دا نواسا ہے ایتری دی دا پیاسا ہے ہائے تو ایک گھوٹ جا ماں پانی دے میں غازی دا ثبوت آگے چھائی رکھا ہے تبوت ناندہ تا میں وین نہ پرہا ماتمی میڈیا لے پاسے دکھائے غازی دا میت ہے اے غازی دا جنازہ ہے میڈیا لے پاسے دکھائے روندی ہوئی سکینہ غازی نے کول آئی ہے سیادہ دے میں نے 9 لاکھ مارے آئے اوکھا وینے غازیہ دے میں نے 9 لاکھ مارے آئے میڈا سار زخمی ہے ہائے سکینہ تیڑا منہ زخمی کیوں ہے چاچے دے میتے جھڑی ہے رو رو کے پیا دیے میں پیو دے منہ دو وے دی ہما او میں کچھ مرد ماچے مرنا میں رول گئی آوے کھوے چاچا او یا گال جگر نو کھا گئی ہے رو کے پیا دیے دور لے گئے ہندھی تیری لکھواری آگا اچھا میں پڑھدا جوان ماتم سونا کیتا ہے سیادہ او غازی دا مرید نہ سڑاوے جیڑا ہون ماتم نہیں کرے دا شارہ محرم آئی ماتمی میں نو دکھائے تو ان مولا دا واسطہ میں نو دکھائے جتنے ماتمی ہو شارہ محرم روندی ہوئی زینب غازی کو لائیے غازی عادتن کا اتنا مارے جو سرے جو رات پیوان دیئے میرا دلاش تے چھڑی ہے رو رو کے پیا دیئے ہاتھ نہیں لا سکتا در کے نو اس نے زینال لائی ہے میں رل گئی آوے کھوے غازی یا گال جگر نو کھا گئی ہے رو کے پیا